سارے سجن مل کر بولن سارے سجن مل کر بولن سارے اہل سٹیج آکھیں حیدر حیدر ڈنڈی پہ وگ دیئے سٹیج تو ڈنڈی پہ وگ دی آکھ سواگی تو آکھ حیدر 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 میں کدنے کسے نو چھڑیا نا نا بولن سارے سجن مل کر حیدر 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 دریا جنگل کھیل سمندر حیدر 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 ولی دسندے زوکج فچ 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 بول کے دستا نبی دا منبر شو دے انکار کے بیٹھن معلوم ہوندا آج منجی لات ویلے ہوئے اللہ دے منن والے ساڈے تے بڑی بارش ہوئی ہے او جڑی 68 دیندے ہو او بھی اتھائی گال کے جام گئی بیٹھے واٹ بھی تیڑے ہیں مولا علی دے ذکر تے حیدر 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 نو کوئی آپ نہ سمجھے حیدر نو کوئی آپ نہ سمجھے حیدر نو کوئی آپ نہ سمجھے حیدر نو کو نام نہ سمجھے میرے نبی دا چیف کمانڈر حیدر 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 ہکے تھے کھانے پوندے بچائی بیٹھا سائیاں دی قدمیں باہ کے پڑھنی پریشان نہیں ہونا تو آنکھنا سیال نو سدیا سیال نات نہیں پڑھ دا میں نات بھی پڑھ لینا افضل جماعتی تو پوچھ لو تے اینج پڑھنا جو کوئی نقیب پڑھ کے بکھائے یہ میرا چیلنج ہے کیوں جو میں سلطان العارفین دے ساگدہ پوترا تے تسی حضور دے غلام کتھے بیٹھے ہو کتھے گئی حیدر حیدر بھلو نے حیدر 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 تھکے تھتے کھانے پوندے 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 کھانے میں سانے پوندے پنن کا بھی سچ کوئی ہوندا کوئی تے بول پکانے پوندے کوئی سمجھ کے بول نہیں پوندے کتے کول نبھانے پوندے کتے کول نبھانے پوندے کتے کول نبھانے پوندے بلے شانو نچنا پوندا پیری گھگرو پانے پوندے جلے نقیب مر گئے اولے بلے سے خط اکسن بندہ بڑا چنگا کڑویلا شیخان پر بندہ چنگا اولے میں کی ویکھاں جے ہون تواڈے سوکھ نہ ویکھاں حیدر حیدر بھلاونے پہ بستے رہو محسوس نہ کرے کسے نہ کر میری گل کہ بری لگی ہوے اس ٹائم تک اللہ واسطے معاف کرے آئے ورنہ من جیتے تے سارے لوائے کینا دل یار کسے نال کہ کراڑی کیتی ہو میں آپ پہ معافی مانگنا معاف کرے سو تو بس حیدر حیدر سناؤ حیدر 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 ٹکے ٹھتے کھانے پوندے تانے میں سانے پوندے سنن بابی سچ کوئی ہوندا کوئی تے بول پکانے پوندے کوئی سمجھ کے بول نہیں پوندے کتے کول نبھانے پوندے کتے کول نبھانے پوندے بھلے شانو نچنا پوندے پیری گھگرو پانے پوندے یار ملے تا سات بسم اللہ بار غمان دے جانے پوندے این الحق دی گل جد ہووے حق دے نعرے لانے ایو جنے جدا میں وینا نا خدا دی قسم میں بلندے مینوں لگدا پاکستان دا مستقبل بڑا تاب نہ آگے دیرے انہیر نہیں کیوں جو وطن جو میرے مولا علی دا حیدر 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 ہکے تھتے کھانے پوندے تانے میں سانے پوندے سنن بابی سچ کوئی ہوندا کوئی تے بول پکانے پوندے کوئی سمجھ کے بول نہیں پوندے کتے کول نبھانے پوندے بلے شانو نچنا پوندے پیری گھگرو پانے پوندے پیری گھگرو پانے پوندے یار ملے تا سات بسم اللہ بار غمان دے جانے پوندے این الحق دی گل جد ہووے حق دے نعرے لانے پوندے کلمہ ایویں تے نہیں بچدا اپنے بال پڑھانے ساڈا لگا جو کچھ نہیں کلمہ ایویں تے نہیں بچدا بد پانی ہاں شہزادیاں دا ہائے ہائے بد پانی ہاں شہزادیاں دا بھاویں ہر کوئی پیندا بتیا جذبات عباس تے کی دسیے طوفان ڈکیندا بتیا پھولوان ملوک علی اصغر کیویں خضر تلیندا بتیا ایک مٹھائی ریت دی جندے وچ دریا دا پریندا بتیا حیدر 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 دین بچاونا ہی تا پھر سونا تے پھر پتھر کھانے پوندے ایویں نام خضر نہیں بندے محنت نال بنانے پوندے ایویں نام خضر نہیں بندے ادھر کھچن فون کرو تاکہ جڑا کمپٹیشن جو کرایا ہو تے سند کون لائے گی آئی انشاءاللہ استاد دسن کے آصف سیالہ ڈسٹرکٹ جنگ تحصیل 18 زاری موضوع ماچھی بات اسی کو نگو سامنے اسی سائیں آنے ہیں خوش ہو کے بعد گل موک گئی ہوں تم میں افضل جماعتی دے ٹوڑتا پیان حیدر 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 اتنا جو سیال زور نہ ہے کوچ تلاؤ
گبھرو بیٹھیو بڑیا حیدر محمد افضال جماعتی سے آپ نارسکل صاحب تشریف لے کے ہمیں لیکن اس ماحول دے وچ آسیں حیدر حیدر گونج پاوے ایک باری پنال بالکل گنتی دے بندے اللہ دی قسم ہے گنتی والے بندے آدھے کلن حیدر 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 حیدر